عبد مسلم کم تر زہرار نیست. ہاں شاہ مراد نو قاضی نے کرسی عدالت تے پہ کے کیسی انہیں کہتا نو پتہ نہیں کلمہ پڑھن تو بعد بادشاہ ہوئے یا غلام ہوئے دوہاں دا خون برابر ہوندا. انہاں نو ڈر ہے کہ جیڑے نظام دیاں اے گلاں کر دین او تے بہت ڈاڈا نظام. کیوں جی؟ او تے مدینہ منورہ وچ ایک بندہ گھوڑے رکھے گھوڑے تے حضرت عمر انہوں بلاون فرماؤ یا گھوڑے مدینہ پاک تو باہر لے جا یا مدینہ منورہ دا چارہ تو نہ خرید سکدا. ایتھے ایک فیکٹری لگی پھر 2 فیکٹریاں لگیاں پھر پوری پاکستان وچ فیکٹریاں لگ گئیاں پھر پورا ملک لٹ کے باہر بھیجا. اے اسلام دی حکمرانی ہے. فرمایا تو گھوڑے پالن دا جڑا پروگرام بنایا ہوا نا تو فارم بنا گھوڑیاں دا یا گھوڑے مدینہ پاک تو کئی میل باہر لے جا تے یا پھر مدینہ پاک دا چارہ تو نہ خرید سکدا. انہیں کہا جی وجہ؟ فرمایا تو تے پیسے والا تے سارا چارہ تو خرید لویں گا تے جدے کو ایک بکری تے ایک اونٹ ہے وہ کی کرے گا؟ تو تے ہفتے پہلے تے پیسے دے دینے چارہ نوں تے او 10 روپے دا چارہ انہیں 100 تے لے جانا ہے. تینوں تک کچھ نہیں ہونا تو بکری والا تو مر گیا. اس کو کہتے ہیں جہاں بانی سے دشوار. اقبال ایتھے پھر بولیا کہنے لگا جہاں بانی سے دشوار تر ہے کارے جہاں بینی جگر خون ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پیدا. اے بات ہے جس بات کی طرف تاریخ لبیک یا رسول اللہ اپنا سفر جاری رکھ. اب بڑی دلیری اور بڑے اعتماد کے ساتھ ہاں بڑے جس طرح حضور نے فرمایا ایسی تمہیں باتیں سنائیں گے نہ. آگے حضور نے کی فرمایا ایاکم و ایاہم ایاکم و ایاہم. حضور نے فرمایا آپو انہاں دے نیڑے بھی کدی نہ جانا تے تواڈے نیڑے اے دجال کذاب آن جان دے انہاں نو دھکا دے کے دور سٹنا. انہاں کہا نہ میں تیری گل سننی نہ میں تینوں جاننا پیچھے. آگے میرے آقا نے وجہ بھی فرمایا انہاں کی مجلس میں تم بیٹھو گے ان کے ساتھ قرب حاصل کرو گے محبت کی پینگیں بڑھاؤ گے تو یفتنونکم ولا یضلونکم. فرمایا تمہیں فتنوں میں مبتلا کر دیں گے اور تمہیں راہ حق سے ہٹا دیں گے گمراہ کر دیں گے. دجال کذاب لوگوں کو بچ کے رہو کن بند کر کے. بس ایک ہی بات ہے انہیں جانا